آدمی نکلیا تے ہن تیکر اوہنوں ٹائم ای نہیں لگا گھر آون دا بئی میں گھر آونا اے یا نہیں آونا۔ او بسم اللہ، او میری سوہنی رن، او میری سوہنی سوانی، او میری بگو کڑی۔ واہ بگو کڑی، واہ میرا کالو۔ تے کیوں چھڑی رہی؟ کیتا کوڑا اڑبمدا وجو۔ مائی میری گل سن، توں جو ای آکھنا، بہوں مینوں پیاری لگدی اے۔ میں تینوں نہ ویکھاں تاں میں ساری دیہاڑ پریشان۔ ملنگی، میری گل سن لا، اے مسکے مسکے مینوں نہیں چاہیدے تیرے، سمجھ آئی نا؟ اچھا۔ دمی توں نکلیا اے، ہن تیرا مرنا ہویا، توں ہن گھر وڑیا اے۔ تینوں میرا احساس ہے کہ کوئی نہیں؟ میں تیرے پیکیاں دا مرنا کرن گیا ہاں۔ شالا تیرے اگلیاں پچھلیاں دا ہووے، میرے پیکیاں دا کیوں مرنا کردا پیا ایں؟ انہاں کی چوکھا ای تے آ کے تینوں آہندے نیں، اپنے رج تے سانوں بھا۔ واہ، نخریاں والی واہ۔ ہن اگر زبان کو ڈھیر ودھائی جانی نا، تینوں میں اتنیاں گلاں سناونیاں۔ میری توں سوانی اے تے پیاری وی مینوں اکھیں توں ڈھیر اے، تے میرا جگر اے، میرا جانی اے، میرے دل دی ٹیک اے۔ اچھا، تیرے دل دی ٹیک آں میں؟ اے گھر جو بھکھ نچدی پئی اے، اتھے بھکھ ننگ تے مینوں بھائی بیٹھا اے۔ دو دو دن ساڈے گھروں ٹکر نہیں لبھدا۔ تے اے کپڑے، اے میں اپنے پیکیاں دے دتے ہوئے پائی ودی آں تے اپنا تن کجی ودی آں۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ، توں تاں نت دی بھکھی دھنگی اے، نہ کوئی تیتھے کپڑا اے، نہ تیتھے جتی اے، نہ تیتھے کوئی کھاون ڈھاون دی شے تینوں لبھدی۔ تیرے تاں پیسیاں دے کہیں نہیں منا پائی ودی، اپنے پیکیاں دے پیسیاں دے پائی ودی آں۔ شکر اے انہاں نوں، میں تاں دعائیں دیندی آں دن رات۔ انہاں دی بڑی بڑی مہربانی اے جیہڑا او مینوں ماں میری سوٹ لے کے دے چھڈدی اے۔ او تینوں لے دین، واہ جی، ساڈی تاں کمائی وی کائی، ساڈی تاں کتا پئے کھاندے نیں۔ کھاندی توں پئی اے۔ کیہڑی تیری کمائی اے؟ کیہڑے توں بینک چ لگا ہویا ایں؟ توں تاں مینوں اے دس کھاں۔ اوئے، آ مینوں تالے مالے تیرے نوں چنگے لگدے۔ میں کیہڑا پیار دی گل کیتی، اگوں توں دندیاں کڈھ کھلوتی اے۔ دمی دی میرے سر نوں پیڑ اے، گھٹ دودھ دا نہیں اس گھر وچوں لدھا، وے میں چاہ بنا کے او لک لواں۔ میں پیار دی گل کرے نا توں اگوں جی لگ تیرے پیار دی مینوں کائی نہیں ضرورت۔ بھائی۔ جیہڑی دیوار تینوں ڈولی اچ گھت کے مینوں دتا نا میرے گھر دیاں، اس دیوار میری جان کیوں نہ نکل گئی، میرا ایکسیڈنٹ کیوں نہ ہو گیا، میں مر کیوں نہ گئی ہوں۔ شکر الحمدللہ مر جاویں۔ چینا چاہ جہاناں دی تے میں چینے دی چاہ، نہ تیرا ویلن بندا، نہ تیرا گلاترا بندا، توں پرے دا ٹوٹا بنی، ہلکی آئی کھڑی اے۔ گلاں نہ کر میرے نال ڈھیر، سمجھ آئی نا؟ نہیں تے تیریاں میں ناساں دے اُتے نا اے متار مارنی اے۔ کسے نہ کم دا، کم دا نہ کاج دا، دشمن اناج دا۔ تن لیا جے پکا پیا تاں۔ پن پن تے میری رڑی ہوئی پئی اے۔ کدی میں کسے بوہے تے جاندی آں، کدی میں کسے بوہے تے جاندی۔ سالن چا دیو، روٹی چا دیو۔ لعنت کاری ہو جے گھر والے تے، بے شمار کرنا اے۔ او بندہ کڈھنی بنیندا اے، ہتھ نہ سڑے۔ جے او جے ہتھ سڑدا رہوے، اس کڈھنی تے لعنت کرنی اے۔ اللہ دی شان توں اکھ گڑ جائی اے تے شروع ہو جاندی، جیہڑی اس وقت گل کریندی اے، ولڑ جاندی اے، نہ کوئی اس نوں تمیز نہ گل کرن دا شعور اے۔ میں کیہدے نال گل کرنی، میں ایڈا سوہنا شہزادہ تے مینوں لوکی ریساں میریاں کریندے۔ نہ تینوں جناب بور چور نوں کوئی گھر ویہدا، نہ کوئی باہر ویہدا۔ سوہنا شہزادہ، اللہ معاف کرے، مینوں تاں لگدا اے ساری دنیا دا حسن تو شہزادے تے پلٹیا پیا اے۔ وے میری گل سن ملنگی، اللہ دا ناں ای، باہر کسے بندے نوں اے گل نہ کریں میں شہزادہ، انہاں تینوں مارن نالوں بھجاونا ڈھیر ای۔ تے مڑ اے نہ ہووے جتیاں کھا کے تے ایتھے آیا کھلوتا ہوویں تے میں مڑ تیرے کول پچھاں بھئی کی ہویا اے؟ تے توں آکھیں مغالطے نال میں اتھے آکھ بیٹھا بھئی میں تے شہزادہ، تے انہاں مینوں لتر مارے۔ کسے نہ کھاتے دا اڑبھمدا ککڑ۔ اے آ تالے مالے پچھے وی کھا، میں نہ وی کھایا کرو۔ میں بیڑا کیتا کنجر نے، میں دمی توں شام تیکر آمنا تے تیری لکاں شاہ نہیں گھتے نا، تے میں آنے گٹاں توں پئی ہوئی ہاں، تینوں شرم وی کوئی نہیں آندا۔ لوسن نہ ہوندی تاں۔ بڑی تیری گل اے، الٹا میں اڑبھمدی ہاں۔ توں مینوں آہندا پیا وے میں اڑبھمدی ہاں۔ تے توں شیشہ چا لیاواں؟ او سوہنی کتھوں وے، او سوہنی کتھوں وے؟ میں آہدا کھانی ہے تاں میں اینوں وڈھینی پئی ہے۔ میں آہدا جناب سوٹ بوٹ کریماں شریماں گووا شووا منہ تے ملی کھلوتی ہونی ہے۔ ملنگی، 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 بچ جا میرے ہتھوں۔ ملنگی، بچ جا میرے ہتھوں، میرے سر نوں بہوں ڈاڈھی پیڑ چڑھی کھلوتی ہے تے میں چاہ پیونی ہے، میرے ولوں بھاویں بہن کولوں دودھ جا کے لے آ۔ اے تیرے پیکیاں دے بھانڈے ہوندے نا، تے توں اے انہاں دے بھانڈے ہی نہیں جنہاں چ لکو لکو کردا ودا ہے۔ جدوں آپ بال کے سکیا ای نا۔ میں تو جان نہیں ہے کہ پائی میں پاول برسا منہ اُتے کتی نہ ہوندی تاں۔ مار لی۔ میں بیٹھ، ہاں؟ مار۔ ہلا، ہن توں انہاں متاراں تے آ گئی مینوں مارن تے۔ میں تینوں دساں بڑی گل، میں یقیناً گل ہے تیری آ بترے داند ای بھن چھڈنے۔ جاندا تاں مینوں چنگی طرح ہے، سمجھ آئی نا۔ ہاں۔ ملنگی، ملنگی، میں کسے گل دی وجہ توں چپ آؤں، نہیں تاں میں اللہ دی سونہہ اے، اس متار نال تینوں او دھومنا اے، او دھومنا اے، بھئی تینوں زندگی وچ اتنا تیرے پیو وی نہ کٹیا ہو۔ او بڑیے، پھاسی دا پھڑکن کوئی نہیں، پتہ نہیں مینوں کیہڑی مجبوری اے، میں کیہڑیاں گلاں تے وداؤں۔ میں ایہو آہنا بھئی چلو میری سوانی گھر ودی اے، ہور جیہڑے توں میری عزت رکھی ودی اے۔ دودھ لے آ۔ لڑدا ہی میں کوئی نوں لے آونا۔ دودھ لے آ، میرے سر نوں پیڑ اے ملنگی۔ تینوں پتہ اے جس ٹائم میرے سر نوں پیڑ چڑھدی اے نا، ہاں۔ اس ٹائم پتہ نہیں کی ہو جاندا اے۔ تیرے ہن سر نوں میریاں اکھیں اگوں نا غائب ہو جا۔ میں وی انہاں دوئیاں رناں وانگوں ہوواں موں نا، ہاں۔ گھر والے تے تاں غریبی اے، چلو کوئی باہر پھا لیندی آں، اوندی جیب وچوں کڈھ کڈھ کے اپنے حالات سیٹ کراں۔ مڑ تاں میں بالکل ٹھیک آں موں۔ ہاں۔ جے اگر میں تیری غربت ویکھ کے، تیری بھکھ پیاس ویکھ کے، سارا کجھ برداشت کر کے اس گھر وچ بیٹھی آں مکالا کرا کے، ہاں۔ تے کم از کم توں وی کجھ سوچ۔ جے دیہاڑ توں ایہو جے ہتھ کیتے نا، او دیہاڑ ملنگی تینوں نریڑ کے اندر باندھ چھڈنا۔ تے میری گل سن لا، عزت کرندیاں نے رناں۔ توں اے میری بے عزتی کرندی پئی رج، میں اس بے عزتی دا تینوں ایڈا صلہ دیونا، ایڈا صلہ دیونا، توں تا زندگی آکھنا وے ملنگی جدوں وی گھر آوے، پہلے نوں میں کرساں بسم اللہ، بسم اللہ، آ گیا میرا گھر والا۔ تے چنگی گل اے، اے دندیاں نوں ڈک لا، جیہڑی آ دندیاں توں موڑ موڑ کڈھنی اے تے میں ڈرینی اے۔ میں تیرے دندیاں دا کوئی نوں ڈر، میں صرف اپنی عزت دا ڈر اے۔ میں آہنا بھئی ملک میں کو جگہ سی، بھئی ہن سران نوں مارن شروع ہو گیا۔ اچھا، یعنی کہ توں اے وی سوچیا ہویا اے بھئی میرے تے ہتھ وی چانا ای۔ اچھا۔ او توں مینوں اے دس، او پچھیا کروں دی، پرے دا ٹوٹا بنی ہوئی، نہ تیرا ویلن بندا، نہ تیرا گلاترا بندا، توں پرے دا ٹوٹا ساریاں توں اگے لائی ودی، میں اگے لگن والا کوئی نوں۔ ہن میں تیری ہڑباں چیر کے رکھ دیساں، میرے ہن ہتھاں دا تینوں پتہ نہیں لگدا پیا۔ میں ملنگی آں تے مینوں اگلے آہندے نے ملنگی بہوں ڈاڈھا۔ اچھا، مطلب کہ توں اپنے آپ نوں بڑا توں ہیرو سمجھدا اے، بھئی توں تاں بڑا کوئی دنیا دا شہزادہ آدمی اے، ہے نا؟ ہاں۔ دودھ لیا دے، دودھ لیا دے، میں ملنگی بہوں اوکھی کھلوتی ہاں چاہ واسطے۔ سمجھ آئی نا؟ اج میں تینوں چاہ وی پیوا جاواں نا، تاں مڑ آکھیں لکھ لعنت تے ملنگی تینوں چاہ کوئی نہیں پیوا۔ اج جے میرے ہتھاں دیاں پکیاں توں کھا جاویں نا، تے میری واری اچ مڑ فارقاں۔ جے سارے ویہڑے چوں ایس گوت چوں نپ کے نہ دھریکاں، تاں مڑ مینوں وی ماں ایویں چائی وتی۔ چاہ تاں میں پی آندی آں جا کے۔ کدوں پی اسے؟ اچھا۔ توں اتھائیں ٹنگی کے مرنا، کوئی نہیں گرائیں جے سچا۔ اوئے، اور دفع ہو کھانو۔ لائے میں حیران پریشان آں، رن سارے چگل بنائی ودی اے۔ گیٹ جیڈی اے ساری اے۔ کے سنبھل جو کسے نوں گتنا موئے آ۔ شالا پیکے دا سنبھل پوی۔ شالا بھراواں دا پوی۔ تیرے بھراواں دا پوے۔ تیرے پورے خاندان دا پوے کتیا۔ توں ایدا لات رکھ جے میں تیرے لتاں نہ بنیاں تاں۔ میں تاں اللہ دی شان توں صدقے تینوں میں اصل کنجر، میرا اپنا گناہ اے، میں تینوں بنیا۔ آلو چاہ پی کے آندی پئی آں۔ اوئے پراں دفع ہو جا کھن، موڑ موڑ اور بننے ہتھی پاؤں گا میرے۔ رن نے میری کے گدے ہیں۔ سمجھ نہیں آندی پئی، پہلے فوتگی ول جاواں یا شادی ول جاواں۔ کی ہو گیا؟ کیوں پریشان بیٹھے؟ او آسیہ، پریشان اس توں ہاں بھئی تینوں دسیا نا، بیلی دی شادی اے اج۔ ہاں جی، پتہ اے۔ او ہن فون آیا، 2 وجے دا کھانے دا اہتمام ہونا اے اوتھے شادی ہال وچ۔ ادوں فوتگی ہوئی ہوئی اے، 2 وجے ختم اے۔ ہن سوچ سوچ کے حیران تے پریشان ہویا کھلوتا بھئی کیہڑی گل تے پہلے اپنا شادی تے جاواں، فوتگی تے جاواں، کی کراں؟ میری تے سمجھ توں کم باہر ہویا کھلوتا۔ تسی خود سمجھدار ہو کہ خوشی تے بندہ چھڈ دیندا اے، غمی والا وقت نہیں چھڈیدا۔ ایتھے جانا ضروری ہوندا اے۔ ایہہ گل تیری وی صحیح اے۔ تے یا انج کردا مڑ، شادی والوں 2 منٹ ہو کے تے اتھوں پراں ختم تے وگ جاساں، ختم پڑھی وی گیا تے بعد ہی پرچا لیساں گیا، کیہڑا مسئلہ اے میں؟ ختم ویسے وی 1-2 وجے اے نا۔ ہاں۔ ہاں، تے تسی ادھروں ہو آؤ تے فیر ادھر چلے جانا۔ چلو ایویں ہی کردا۔ ماشاءاللہ، سوٹ تینوں سوہنا لگا اے۔ ایہہ اوہی جیہڑا تسی مینوں لے کے دتا سی۔ تے اوہ گل اے نا، میں رنگ ہی ایہو جیہے اسے توں لینا وے، تینوں جچدے نیں ایہو جیہے رنگ۔ صحیح اے۔ چوڑیاں وی بڑیاں پیاریاں لگدیاں پئیاں نیں ماشاءاللہ۔ کدے کہ تیار ہو شو کے تے کدے جاؤ تاں نو۔ ہن اینا کچھ تے میرے کول اے، اللہ دا شکر اے، کس چیز دی تھوڑ اے مینوں؟ تیار نہ رہواں تے ہور میں کی کراں؟ تل پیا، دماغ خراب کیتا ہویا سو کسے نہ کم دا۔ کی ہو گیا اے؟ اے پچھ میری بہن، کی نہیں ہویا؟ اچھا، توں دس ہویا کی تے کی نہیں ہویا، دس۔ انی ذات ال پیا، ویلا۔ کیندی گل کرن ڈئی؟ گھر والا میرا۔ ملنگی دی؟ ہاں۔ چھورے، ایں گھر والے نہیں اکھیندا ذاتا۔ میرا بھرا، میں اوندی بڑی عزت کردی ہاں، بڑی قدر کردی ہاں۔ توں مینوں اے دس، گھر بھکھ نچدی پئی ہووے، ہتھ اچ کانا ہووے تے دیس بیگانہ ہووے، او چنگی گل اے؟ نہیں، اے گل تاں تیری ٹھیک ہے، اوندا حق بندا کما کے لے آونا تے تیری تلی تے رکھنا۔ تے دوئی گل مینوں میرا بھرا اے دس، جدوں دی میں اس تھیں اچ پرنی کے آئی ہاں، ہن تیک تینوں کسے آکھیا ہووے بھئی آ چھوہر تاں فلانے کول کھلوتی آ یا ڈھنگانے کول کھلوتی آ؟ میں اوندی بھکھ تس ویکھ کے اس موئے نال گزارا کیتی۔ چھورے نا، اے تینوں دسن دی ضرورت کوئی نہیں، سمجھ آئی ہے نا؟ اے اسی کنڈو پچھے وی اگے گل کرینے آں۔ ہن ایسی ہے نا، بھاویں مینوں اوکھے ہوونا پوے، سوکھے ہوونا پوے، میں اینوں ہر چیز او گھر ہی لیا کے موجود کر کے دینا، کیونکہ میری ذمہ داری ہے۔ جیڑی تیری گل ہے، تیری بھائی اسی اگے وی آنے آں بھئی کوئی کاشا پیکے ہی تیرے لیا کے دیندے نو۔ دھمی دی تیرے منہ گل ہے، دھمی دی میں چاہ نہیں پیتی، دھمی دا ناشتہ نہیں کیتا۔ ہن میں ایہا گل کیتی، او دھمی نکلیا، او آیا ادوں، ہن میں ایہا گل کیتی ہے بھئی میں چاہ واسطے ایویں بیٹھی ہاں، مینوں گھٹ دودھ دا لیا دے، میں چاہ بنا کے پی لواں۔ کیوں اتنا کھپنی ہے؟ توں دودھ میرے کول لے جا کے، تینوں پتہ تے ہے کہ ساڈے کول ڈنگر ہے۔ دودھ دی بجائے نا کپ چاہ دا بہن نوں بنا کے دے۔ تے پریشان نہ میرا بھرا، میں او وی رناں ویکھیاں، او وی رناں اس معاشرے دے وچ ہن۔ ستے انہاں نوں سکھ ہوندے ہن، ستے سکھ تے گھر والے اگے پچھے ہوندے ودن، لیکن منہ مارن توں نا مڑ وی نہیں راہندیاں، منہ او مڑ وی مار ہی لیندیاں۔ بالی، توں مینوں اے گل دس، جنہاں نوں ستے خیراں ہوندیاں ہن تے ہر چیز، ہر انہاں دی خوشی انہاں دے سامنے پئی ہوندی ہے، او مڑ وی منہ ماردیاں ہن، تے توں مینوں اے دس، مڑ انہاں دے پلے کی رہندا؟ ککھ وی نہیں رہندا میرا بھرا۔ مڑ؟ کی رہنا؟ انہاں دا انجام کی ہوندا ہے؟ او وی کدوں دیاں نہیں رہندیاں۔ گل سنو، تسی انہاں دی گل چھڈو، گل انہاں دی گھر دی ہو رہی ہے نا۔ انہاں دی کرنی چاہیدی ہے۔ کیوں گنہگار ہونا کسے دی گل کر؟ نہیں، گنہگار دی نہیں میری بہنو، گل میں حقیقت کیتی۔ او ساڈے تھیں اچ اک چھوہر آ، میری گل سن میرا بھرا۔ اللہ معاف کرے، توبہ، استغفار، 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 شالا اللہ پاک ایندی ہدایت کسے عورت نوں نہ دیوے۔ او تقریباً انہاں تے 2 کہ 3 مربے زمین آ۔ اونوں مکھناں نال پالدے ہن اس سوانی نوں۔ پر اس اینڈ پتہ کی کیتا؟ اس او مکھن کھادے وی بھل گئے، او سکھ وی بھل گئی، او زمیناں جائیداداں وی بھل گئی۔ اس گھر والے نوں مروا چھڈیا۔ اوئے ہوئے۔ چٹے دے، اپنے بیلی کولوں۔ استغفار، توبہ۔ جیڑیاں نا شادی توں بعد وی ایہو جے تعلق رکھدیاں نا، او اس جہان دیاں لعنتنی ہوندیاں نی، او دوزخنی ہوندیاں نی، انہاں دے پلے ککھ نوں رہندا۔ او سزا اتھے وی دے کے جاندیاں تے اگلے جہان تاں انہاں دی لاش نوں کیڑے پمدے، میں نا۔ کیڑے تاں تھوڑی جہی گل ہے میرا بھرا، اللہ معاف کرے، میں آہنی آں انہاں دیاں قبراں دے وچ نا سپ ہوون، سپ۔ ایڈے ایڈے بچھو، ایڈے ایڈے بچھو۔ اچھا، اچھا، گل چھڈ دو، تسی کیڑی گل تے ٹر گئے؟ چل آ، میں تینوں چاہ نہیں، توں جا، میں آ بھالے نال گل کرنی ہے کوئی۔ چاہ دا گھٹ۔ بغیر گل کرن والی کوئی۔ کوئی نہیں رولا، اسی الا بھیناں بھراواں دی کوئی گل ہوسی۔ نہیں، تسی کرو، ہن کوئی ٹینشن نہیں۔ چاہ دا کپ بنا، میرے کھانی بناویں چاہ۔ بالی، نہ کھپی کر، کوئی نہیں، مڑ ہن قسمت نصیب دی گل ہوندی ہے۔ آکھو امو، چلو، ہور دے تاں میں تھے جاندی کدے ہی نہیں۔ آؤ، شبو جیڑی ہے، او سال وگ جویندا ہے، سالن یا کاشا لینی ہووے، کوئی مطلب شطلب ہووے تاں۔ میرا بھرا، سچی گل ہے، میں ہن اتنا اس گھر والے توں ذلیل ہو گئی ہاں نا، میں ایندے اگے ہتھ جوڑے نے، ایندیاں منتاں کیتیاں نے، ایندے ترلے کیتے نے، ملنگی توں چنگا بھلا بندہ ہے، کوئی کم دھندے تے لگ پاؤ۔ تے میں تینوں ایہو ہی آکھاں، اونوں توں وی سمجھا، رن جیڑی ہوندی ہے نا، چنگی اوہا لگدی ہے جیڑی گھر سنبھال کے بیٹھی ہووے ہر حال وچ۔ میں میرا بھرا کوئی کسے نال تعلق واسطہ نہیں رکھیا، مینوں ضرورت وی نہیں، اللہ مینوں ایسی ہدایت وی نہ دیوے۔ میرا چن، اے خون دی ہوندی ہے مثال بنی ہوئی، ٹھیک ہے نا؟ تے جیڑیاں اصلی تے نسلی خون دیاں ہوندیاں نا دھیاں، او ہمیشہ ماں پیو دی پگڑی نہیں اچھالدیاں۔ آئے ہن کپڑے جیڑے میں پائی ودی آں، اے میری ماں گھلے آنی۔ چھورے، توں مینوں اے دس، سب توں پہلے تاں اے گل مینوں دس، تیرے ماں پیو اس کنجر دے گل پا چھڈیا۔ سب توں وڈی گل تاں اے ہے کہ توں اوندے نال نبھیندی پئی ایں، نسل نوں شاباش سہی۔ بے شک میرا بھرا، اللہ پاک تیری زندگی کرے، توں وی بہت چنگا ہے اپنی اینوں تاں کتی کائی نہ کسے دیونی، اے جیڑا سان ہے۔ توں چناں ورگی چھوہر آ، انہاں ماں پیو دے چھڈی، پتہ نہیں کیڑی مجبوری آنے۔ کوئی نہیں، اس ٹائم دے حالات صحیح آن، او اس گھر تے ڈھٹھے آن میرے تے، جیڑے چ میں راہندی پئی آں۔ اس گھر تے ڈھے پئے آن، بھئی اوندے کول تاں چلو بھوئیں تاں اپنی ہے نا۔ ہلا ہن جو قسمت چ آ گئی نا، او قبول فرما، ٹھیک ہے نا؟ تے اس تے صبر کر، اللہ پاک تینوں اجر وی دیسی ایندا۔ تے جیہڑے صبر کھو بہندے نے تے او غلط راہ تے ٹر جاندے نے نا، انہاں دا انجام بھیڑا ہوندا اے میرا چن۔ ایویں عزت دار بن کے رہویں، کدی وی ماں پیو نوں گال نہ کڈواویں پئی۔ انشاءاللہ تعالیٰ میرا بھرا۔ تے باقی کسے کسے ٹائم تاں میرا دل کردا ای بئی میں نا دو تروں گھراں دا کم چا لواں۔ نہیں، بیڑی بوڑ پراں۔ کائی نوں حالت ہوندی، 2-2، 3-3 ہزار روپیہ دیندے نہیں۔ تے اٹھی نہیں، فلانا کر، دھیانا کر، یہ کر، وہ کر۔ جیہڑیاں انہاں دیاں گلاں سن سن کے بندہ ادھا کھور جاندا ای، حقیقت ہے، پلے ہی شاید۔ اللہ، میں آسیہ ول جاواں، مینوں لگدا اے چاہ بنیندی ودی میرے واسطے۔ تے مہربانی میرا بھرا، جیہڑی تو میری تھوڑی جہی گل سنی اے۔ ویکھو نا، ایں دیاں وی دھیاں ہوندیاں نا۔ اللہ پاک ایندی زندگی کرے، کیہو جہی نویں دور دی مطلب سوہنی سنکھی تے چنگی بھلی چھوہر شکل صورت آلی اے۔ تے آ سور دے بچے دے گل پا چھڈی نے تے مڑ وی نبھیندی پئی اے۔ ماشاءاللہ، اللہ پاک او ہر دھی بھین نوں نا ایویں طرح صبر دیوے، جیویں اے صبر کر کے تے نبھیندی پئی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال ہے؟ اللہ پاک دا احسان ہے مائی، شکر ہے دی ذات پاک دا۔ قدرتی اج گویڑ آیا تے میں کہیا ٹر پیا بھرا ول، میں کہیا جانا تے کو ٹور ٹکر گیا۔ خیر ہووے شالا۔ خیر۔ مطلب تو یاد کوئی نہیں کرنا ہوندا۔ نہیں، میں کی کریے، ہن حالات جو ایسے نے۔ ہاں، تیرے حالات ماڑے نے۔ آ گڈی نویں لئی ہے؟ ہاں، نویں۔ مبارک ہی ہووی مائی، مبارک ہی ہووی۔ شکر اللہ پاک سکھ دے۔ تے مائی گل اے ہے۔ ہاں۔ گھر دے حالات بڑے خراب ہن۔ تے میں کیتے؟ نہیں، او قدرتی ہن حالات خراب ہوئے نو۔ تے کم کیتا کر، ہتھ لایا کر، کوئی محنت کر، تے تاں حالات ٹھیک ہونے، ایویں بنے ودا کوئی حالات ٹھیک ہوندے نو؟ پتہ کی چکر ہے؟ گھر جاواں نا۔ ہاں۔ گھر جاواں نا، سوانی بہوں کجھ پڑھدی ہے، بہوں کجھ پڑھدی تے پڑھدی او ساج توں ہے، جتی کپڑا اس تے کوئی نہ، پیکے اس تے پچھوں کوئی دینے کاشا۔ تے اسے گل توں شرم کر لے گا، جتی کپڑا اس تے کوئی نہیں، یا بس گلاں کرن جوگا تے وگڑ وگڑ لئی ودا ہے۔ اوتھے دیہاڑی کیتی کر، تگاری چا لئی کر، کپڑا جتی لے دے، ویندے نے گھر تے لڑائی پمدی ہے۔ ہن مائی میری گل سن، پیسے نہ دے، ہن بھوک تے نہ اڈ، ہن ویکھ کتنیاں تو تواراں چھک لئیاں نے۔ اچھا، الٹا میں بھوک اڈدا پیا، اگر کسے نے سدھی مت دینی تاں اسی الٹا بھونکدے پئے آں۔ یار، بندے بندے دا کم کریندے رہندے نے تے بندے بندیاں کول آمدے رہندے نے، تے کوئی او ٹائم ہی ہائی، چنگے الارے ہن، اللہ پاک دے رنگ ہن، تے سوانی جنے ہم جس ویلے گھر وڑی وا، سوانی ستاں واری بسم اللہ کریندی۔ میں تے حیران ہاں۔ ہاں۔ انہاں تینوں دے کیڈے چھوڑی، ایڈی سوہنی چھوہر، ایڈو تاں پکری ویکھی تے۔ تے کی ہے مینوں؟ او نہیں آندی مار کنجی جناب چوں۔ فٹ ہویا تو چھوہر چناں ورگی انہاں گال۔ چھوہر نوں کوئی بیماری کائی نہیں، تو کو معلوم ہونا چھوہر نوں بوتل لواونی ہے۔ کتنیاں تو تواراں چھک لئیاں، معلوم ہی نہیں ہوندا بھئی تو مینوں گھر دا لوٹ کے دے۔ رکھاں دا وگاڑ، بون نہ ہوندا تے۔ بھئی تو نہیں دیونے تو تو نہ ہوندا، تو ایویں بس کیوں تینوں دیواں؟ میرے تو اتھے جا کے کی نالا کھالدا رہنا۔ کیوں میرے لو اگ لگ جاوی پر جھگے نوں، مینوں کی دسینا، میں تو کہڑے کو نوٹ گن کے دتی کھلا۔ کیوں تینوں دیواں؟ تو میرا کم کردا رہنا۔ سچ آندن ویکھن دے بگلے تے مچھیاں دے ٹرکاؤ۔ تہاڈے پلے ہی شے کائی نہیں ہوندی۔ ایویں سکوٹر تے ماری کک تے ٹر پیا۔ تیرے پلے کی شے ہے؟ اے ہتھ چا کے تلی بنو ہے، ہلکے کتے آ۔ اوتھے محنت کرے آں، کماویں آں، تے گھر لے جاویں، کسے کو تلی تے نہیں کرنی۔ چوکھیاں میرے ال بوریاں کے بھر کے وگڑ وگڑ کردا ہے، اوتھے محنت کر لے۔ واہ بھائی واہ، اینے کٹھائی، سکوٹر نوں ماری کک تے پرے دا ٹوٹا بن کے۔ محنت کردے آں، ہر چیز اپنے کول ہے۔ تو وی کرے، تیرے کول ہر چیز ہووے تے۔ کیڑی حرام دی کٹی لئی، حرام دا کمیندے ودے ہو۔ کدی کسے کول لگا کے حرام دا صحیح، تو وی کما لکھ حرام۔ کون؟ ہاں، ٹائم جو آصف گزر گیا، میری گل سن، او آرام نہ آئی۔ جدوں گھر وڑیندا ہی پتہ نہیں انہوں چاند چڑھ جاندے نے، حالاتاں دے نال نال گل بندی، اج ایہہ گل ہے بھئی حالات خراب ہیں۔ میری ایک گل سن۔ ہاں۔ سیریس گل ہے، چناں تاریاں ورگی تیری سوانی، بندے دا پتر بن تے کوئی کر لا تے گھر چ بڑا گھر آ لیا جانا۔ نہیں، اج کنجی جناب چوں گل میرے نال کر، چناں تے تارے ورگی تیری سوانی ہے، تیری سوانی کوڑی ہے۔ میری الحمدللہ سوانی سوہنی ہے، پر ساڈے گھر لڑائی تے کوئی لڑائی تے سانوں وی اللہ پاک دیونا، تیرے کو تو معلوم ہوندا ساڈے روزی دا پالک ویلے کادا تلا کرتا شیطان نہ ہوندا۔ یار، بھڑے ہوئے ہوندے ہو ڈیلی۔ کی؟ اواڑ گواڑ نوں تنگ کیتا ہوئے نے، ایتھے۔ اوئے مگروں لو پراں، بلایا تے گل پایا، میں تے بلاون وچ ویر پیا تے شروع ہو گیا، میں پاوے ڈمنا۔ میں تاں اللہ دی شان توں صدقہ لوسیا، دمی توں شام تے جدوں ست دیہاڑے ساڈے چولہے توں سوا اٹھیندا نہ، ساڈے چولہے توں سوا تے ٹکر ماں نہ آئی دیندی۔ تے اج توں پرے دا ٹوٹا بنے ہویا، عینک پا کے تے جناب بابو بنے ہویا کسے نہ کھاتے دا۔ اللہ دے مقاماں توں صدقہ بھئی، اے سانوں گلاں کرن جوگے نے۔ جنہاں نوں گھر وی واہ گلی کائے نہ لبھدی، حرام زادہ دا ہوندا تھا۔ ہائے، ٹائم ہو گیا، حالی تک آئی کائے نہیں۔ اج تے کوئی ڈھیر ہی انتظار کرویندی۔ بیٹھی ہونی اسے رانجھن ماہی کول، اوہدی صورت دا دیدار کریندی۔ آ لو، اج دی میں کلاس لینا۔ کلاس لانی۔ کیندی کلاس لینی؟ کی ٹائم ہو گیا؟ مینوں ادھا گھنٹہ ہو گیا ایتھے بیٹھے ہوئے۔ تے فیر کی ہو گیا ادھا گھنٹہ تے بیٹھے ہوئے آں؟ پتہ میں کنی مشکل گھروں جان چھڑوا کے آئی آں۔ مشکل کوئی نہیں جان چھڑوا کے آئی، مینوں پتہ ہے۔ بیٹھی ہوسیں امن شیر دے کول، اوہدی صورت دا دیدار کردی اے ایں بہہ کے۔ ایتھے تے کوئی پیار اندر کردی نہیں کہ ذرا میں انج بہہ کے اوندا دیدار کراں۔ تینوں چنگا بھلا پتہ ہے داؤد کہ مینوں خود نہیں اچھا لگدا۔ ہاں، تے مڑ کیوں اتنی دیر لائی؟ مینوں ایتھے ادھا گھنٹہ، ادھے گھنٹے توں زیادہ ہو گیا۔ جے اونوں میں ٹائم نہ نا دیواں تاں اونوں شک ہو جاوے۔ اونوں کیہڑی گل دا شک ہونا؟ تیرا میرا۔ جیہڑی عیش کر رہیا نا، فیر بیٹھے رہاں گے سکون نال۔ نہیں، نہیں، کوئی نہیں، ادھا گھنٹہ ہور وی لیٹ ہو جاندی تے خیر آ، کوئی مسئلہ نہیں ہے۔ ہور ٹھیک؟ ہاں، ٹھیک آ۔ ویسے آہدا کی آ؟ اسے کول ہی بیٹھی آ نا، میرا اندازہ صحیح آ نا؟ اوندے کول ہی بیٹھی سی، دکھ سکھ دس رہیا سی، او سن رہی سی چپ کر کے، ہور میں کی کرنا سی؟ جس ٹائم رنا سی، موڈھا وی ایں کیتا سی، بے لئی تے سر رکھ کے رو لے، ہیں؟ نہیں، انجی تے نہیں میں کیتا۔ کریں وی نہ پئی، ایہہ وی یاد رکھ لویں۔ ٹھیک ہے، توں بیوی اوہدی ہے، پر حق تے سارے میرے ہن نا۔ مینوں سارا ہی پتہ ہے، نہ سمجھا۔ ویسے گل دساں؟ دس۔ اے تینوں اپر عجیب کوئی نہیں لگا جیہڑا میں پائی ودا؟ کی دھوتا نہیں سی؟ اے پچھلے سال والا ہے، پچھلے سال والا۔ سردی آ گئی ہے تے کوئی نہیں خیال آندا پیا کہ کوئی جیکٹ میں ویکھی ہے، او 4500 دی ہے۔ پتہ چل گیا تسی کی کہنا چاہندے ہو۔ جیکٹ لینی جناب نے؟ نہیں، جوگر وی۔ اچھا، ہور کچھ اس توں علاوہ؟ نہیں، باقی تاں کوئی نہیں۔ جیکٹ میں اک ویکھی ہے الریاض پلازے توں۔ اچھا۔ او 4500 روپے دی ہے، بلیک کلر ہے، پیور لیدر، مینوں بہت پسند آئی ہے۔ اور اس توں بعد جوگر وی میں اتھوں ویکھن سروس والیاں دے۔ جناب، 5000 دی وی جیکٹ آئی گیا نا تے تہاڈے توں او وی اسی پیسے وار دیاں گے۔ ٹینشن کیوں لیندے ہو ساڈے ہوندے؟ اسی کاہدے واسطے آں؟ ساڈے واسطے پتہ ہے؟ ہاں جی۔ ہن مڑ کدوں جانا ہے شاپنگ کرن؟ نال اسے میرے؟ نال میں نہیں آنا۔ نال میں نہیں آ سکدی، پیسے دے داں گی، خود ہی جا کے لے آویں۔ ہاں۔ چلو، پیسے دے چھوڑیا، لیکن شاپنگ تے مڑ تسی احمد شیر دے نال وی مینوں کدوں نظر نہ آؤ۔ فیر اوہی گل، احمد شیر، احمد شیر۔ اوہنوں ٹائم نہ دیواں گی تے کتھوں کھاواں گے؟ دونوں کنگلے ہو کے بیٹھ جاں گے۔ یار، اگر تینوں آکھے نا آ جا، اسی آ شاپنگ تے چلیے، تاں توں آکھیں، او میرے سر نوں پیڑ ہے، میں نہیں جا سکدی، میرا بی پی لو ہے، ہائی ہے، کوئی نہ کوئی بہانہ۔ یار، عورت کول کتنے بہانے ہوندے نیں۔ دو بہانے لا سکنی آں، سارا دن میں اوہدے بہانے نہیں لا سکدی۔ اگر میں اوہنوں ٹائم نہ نا دیواں، تاں اوہنے کہنا میری سوانی باہر کسے نال سیٹ ہے۔ اس دا مطلب ایہہ ہے کہ اس دے نال ہر حالت وچ وی شاپنگ تے جویونا ہے، تے میرے نال تاں نہیں۔ اچھا، ایندا مطلب ایہہ وے کہ میں ہن بدنام ہو جاواں تیری وجہ توں۔ نہیں، نہیں، ایہہ تاں میں نہیں چاہندا۔ ہلا مڑ ہن 10,000 روپیہ دے، 10,000 روپیہ۔ چل ٹھیک ہے، شام نوں پھڑا داں گی۔ ہیں؟ ہاں۔ چل ٹھیک ہے، اگر او نہ نکلن دیوے تاں مڑ اکاؤنٹ which transfer کر۔ مینوں سارے ہی ول آندے نیں تے بار بار مینوں اوہدے طعنے نہ ماریا کر۔ تینوں پتہ وی کہ میں تیرے نال پیار کردی، میں اوہدے نال نہیں کر۔ فیر وی اس دے ناں دی تے توں ہے نا کہ اس دی بیوی، ایہہ گل وی مینوں نہیں برداشت ہوندی۔ تے اس ٹائم پہلے کتھے سے؟ ایہہ تاں گل ہے۔ یاد نہیں آیا۔ بس مجبوریاں ہن کجھ۔ اچھا ٹھیک ہے، ہن ناراض نہ ہو۔ ٹھیک ہے، ہن او میرا انتظار کردا ہونا تے میں جانی۔ مڑ اوہی گل ہے نا۔ تاں غصہ بڑا آ جاندا ہے، کی کراں، میں اوہدی سننی ہے نا۔ جیویں میں اس دا ناں لواں نا تے تینوں برداشت نہیں ہوندا، انجے مڑ میرے کول کھلو کے توں وی۔ اچھا، تے اج مڑ ایہہ جوڑی کھلوتی ہے۔ ایہہ جو کجھ میں اگے ویکھدا ہم نا، ایہہ گل پکی تے پیڈی ہے۔ ہن میں جا کے احمد شیر نال ایہہ گل کرساں۔ او تھوڑیاں اکھاں کھول کے رکھو، او سوانی تیری کی کردی پئی ہے۔ چلو ٹھیک ہے، جاؤ تسی۔ جے اوہنوں مطمئن نہ کراں تے کی بنے گا؟ چل ٹھیک ہے، شام نوں میں آ کے پکڑا داں گی پیسے۔ ہاں، جاؤ۔ چلو، جتن تک توں گھر جاندی پئی ہے، ویہدا تاں رہنا نا پئی کھلو کے۔ 10,000 روپیہ، جیکٹ، 2000 دے بوٹ، پچھلا 4000 جیب وچ۔ ہفتے بعد مڑ اینوں آکھساں۔ کیہڑی شے؟ ہاں، میں موبائل چینج کرنا ہے۔ بس ٹھیک ہے۔ پتہ نہیں کس ویلے اس بندے بھوئیں واہ راہنی ہے۔ گھنٹہ ہو گیا کہ آ ہنے واہ لینا، آ ہنے واہ لینا تے تیرے نال آمنا۔ تے اک کیارا سارا ساڈا بھوئیں دا تے 2 گھنٹے بہا کے رکھے ہوئے اس بندے، کدے کم نکلنا آئی ہو۔ حد ہو گئی۔ کیہڑیاں سوچاں وچ بیٹھا ہے او میرا بھتریا؟ ہاں چاچا، کی حال؟ خیر ہے، تے ایہہ دس، سوانی کدے ہئی؟ کدے ہونی ہے سوانی، یا گھر ہوسی تے یا واڑ گواڑ کسے ول گئی ہوسی۔ گھر ہوسی یا اواڑ گواڑ؟ او میتھوں پچھ، کدے ہئی؟ او تیتھوں کی پچھنا ہے، یا نادیہ ول جاندی ہے تے یا او اتھے گھرے ودی ہوندی ہے، تیتھوں کی پچھنا چاچا؟ مینوں لگدا تیریاں اکھیں بند ہیں، توں اکھیں بند کر کے رکھ۔ ہاں، میں تاں کوئی تینوں گھر دی خبر نہیں۔ او چاچا، رولا کی ہے تینوں شروع ہو گیا؟ کجھ میں ویکھ کے آیا، میتھوں پچھ میں کی ویکھ کے آیا۔ تے مڑ کی تینوں دسنا چاہندا؟ توں پچھ تے مڑ دس چھڈ، او مڑ لکائی کیہڑی شے کھلوتا ہے؟ ہاں، میں شیر لکائی تاں میں ہن لکائی نہیں کائی، میں اگے لکائی رکھی ہے گل او۔ تے جیہڑی ہن میں ویکھ کے آیا، میتھوں نہوں لکدی پئی ہے گل۔ کی او ہے؟ تیری سوانی نہوں چنگی، تے نہوں او حساب وچ جویں توں ویکھدا ہے اوہنوں۔ توں اے آکھ چھڈیا تے میں من لواں، سوانی میری نہیں چنگی۔ تساں جی حکم صادر فرما دتا ہے تے میں اے گل من لواں۔ ایہدا مطلب ہے کہ تیرا چاچا جھوٹ بولدا پیا ہے؟ او چاچا، میرا پیو وی آکھے نا میری سوانی نہیں ٹھیک، میں اس تے وی یقین کوئی نہیں کرنا جتنا تائیں میری اوئے احمد شیر، او توں اونج بے غیرت بن گیا ہے۔ او توں جویں آہندے بھئی سوانی تے اندھا بھروسہ کر کے۔ چاچا، توں میری بیوی دے بارے ایویں گل کردا پیا تے میں تینوں برداشت کردا پیا، اے ہی بڑی گل ہے۔ او گل میں نہیں، میں اوہدے لچھن ویکھ کے آیا ہاں۔ کی لچھن ویکھے؟ اوئے او داؤد کول کھڑی آہی۔ کی آہندا پیا چاچا توں؟ او میرا گریوان پھدن توں پہلے اپنے گریوان جھاک، ہیں؟ داؤد کول کھلوتی ہے۔ اپنی عزت تیری نیلام ہوندی پئی ہے تے توں میرے گریوان پھددا ہے۔ او جا اپنی عزت دا خیال کر۔ عزت دا خیال کر۔ چاچا تاں نہ ہویا نا تے تیرا میں او حشر کرنا، زمانہ ویکھیا۔ سوانی میرے دے خلاف گلاں۔ کی ہویا؟ کدے نال لڑدے پئے؟ توں کدے گئی ہوئی آ؟ میں نادیہ ول گئی سی۔ نادیہ ول گئی ہوئی آ؟ ہاں جی، کی ہویا کی؟ پکی گل ہے نا، نادیہ ول گئی ہوئی آ؟ ہاں جی، نادیہ ول ہی گئی سی۔ اگر توں نادیہ ول نہ گئی ہوئی ہے۔ میں نادیہ ول ہی گئی ہاں، میں کدھر جا سکدی ہاں؟ چلو ٹھیک ہے، اج دودھ دودھ تے پانی پانی ہو جاسی۔ میں جانا نادیہ ول تے میں اس توں پچھدا بھئی تیرے ول آسیہ آئی ہوئی آ کہ نہ آئی ہوئی۔ ہونا کی ہے؟ ملوک مینوں تماشا بنا کے تے ایتھے بے عزت کر کے جاندا گتی ہے۔ تیری رن اج فلانے کول کھلی ہے تے دھنگانے کول کھلوتی ہے۔ تماشا توں بنایا۔ تانوں ملک تے یقین ہے، میرے تے یقین نہیں ہے۔ یقین آ گیا تیرے تے، ٹھیک ہے نا؟ توں آکھ چھڈیا نا، توں نادیہ ول گئی ہوئی آ۔ ہاں تے جی۔ ٹھیک ہے، میں نادیہ ول جانا، میں پتہ کر لینا۔ توں اگر اودے ہی ہے، مڑ ملکھ دے منہ میں آپ خود بند کر لیساں۔ تسی نہ جاؤ، نادیہ ہنے آن والی، پھر اوہدے نال گل کر لینا۔ نہ جاون والی کیہڑی گل ہے؟ توں ایتھے آرام نال بہو، سمجھ آئی ہے؟ میں نادیہ ول جا کے اج اس گل دا نروار کرنا ہے، کیونکہ اج ہی تیرے اُتے تہمت لگی ہے کہ توں کدے کھلوتی ہے تے کدے گئی ہوئی ہے۔ اے اج میں نروار کر کے کھلونا ہے۔ احمد شیر، اوہو، میں تے نادیہ نال وی گل نہیں کیتی۔ جے نادیہ نے دس دتا تے کی ہونا میرا؟ میں نا انج کرنی، نادیہ نوں کال کرنی ہے، نہ ہووے احمد شیر پہلے پہنچ جا۔ شکر ہے موبائل وی اتھے چھڈ گیا۔ ہیلو۔ ہیلو۔ ہاں نادیہ بھین، کتھے ہے؟ میں کدے ہونا ہے، میں گھر ہاں، الحمدللہ۔ اچھا میری گل سن، اگر احمد شیر تیرے کول آ رہیا، تھوڑا جیہا مسئلہ بنیا، میری بھین، اوہنوں کور کر لئیں، اوہنوں دس دئیں کہ میں تیرے کول ہن ہو کے آ رہی ہاں۔ ہویا کی اے؟ نادیہ، توں مینوں ملیں گی، میں تیرے نال گل کراں گی اک واری، تینوں قسم ہے، اگر توں مینوں بھین سمجھنی ہے نا، تے اک واری اوہنوں صرف کہہ دے۔ بھین تاں میں تینوں سمجھدی ہاں، الحمدللہ، باقی ایہہ ہے کہ میں، چلو، جیہڑی وی گل ہے مڑ، ایہہ تاں تینوں پتہ ہے یا رب نوں پتہ ہے، تے میں آکھ دیساں احمد شیر نوں، تے توں پریشان نہ ہو، تے پر میری اک شرط ہے۔ ہاں، دس او کی ہے؟ میں تیریاں ساریاں شرطاں مناں گی۔ آ کے میری گل سن کے جانی ہے گھر میرے۔ نادیہ، میری گل سن، احمد شیر ہلے ہن میں تیرے ول آئی ہاں، مسئلہ بنیا ہے، اوہنے میرے کول آ کے نا واپس باہر جانا ہے، تے توں میرے کول آ جائیں ادھر۔ نہیں، نہیں، چلو ٹھیک ہے۔ چل ٹھیک ہے، مہربانی تیری۔ شکر ہے، اک وار تے میں بچ گئی۔ اگاں توں تھوڑا احتیاط کراں گی، ایہہ نہ ہووے کوئی مسئلہ بن جاوے۔ بس احمد شیر نوں کوئی شک نہ ہو جائے، نہیں تے میں تے برباد ہو جاواں گی۔ کی بنے گا میرا اور داؤد دا؟ چوکھی ڈھل لئی بھرا ہوری تے میرے اپنے والے نوں۔ تے پٹ تاں لویں نا، کی ہو گیا ہے؟ لاندا تاں نہ پوی تاں تن تن نوں اگ لگ کھلوندی ہے۔ الا، میرے انگ انگ نوں اگ لگ کھلوندی ہے۔ بھئی تیرے پیکیاں دا ناں پوے تاں۔ پوے او۔ اے توں مینوں دس او، ہاں۔ بھرا تیرے آمدے پین، پیکے تیرے آمدے پین او۔ تے دودھ میں پن کے لیاندا تے اے بسکٹ وی اتھوں دکان توں منت شنت کر کے ادھارے چا کے لے آندے۔ تے انی ماری اے انٹرا پانی گھتے پیو، بھرا میرے تے چاہ پیو جی، پیندا ہی کوئی نہیں پانی۔ او تاں نرول پتیاں والے چاہ پیندے آن، دودھ پتیاں۔ اوئے، اے ابھردے پئی، اے ابھردے پئی، اے سدا دی لڑائی لڑائی کیتی والی دی، ہور تے میرا سر نہ چاٹ، سمجھ آئی نا، نہیں تاں میں دیگچی چا کے اتھے مارنی ہے۔ توں دیگچی چا کے مرے سے مینوں۔ اگے تیرا زور لگا ہویا ہے۔ زور، زور۔ توں مینوں اے دس۔ تے کہیں دا لگا ہویا۔ توں دیوݨ لوݨ وچ کجھ نہ، میں تیرے نال گزارا کر کے بیٹھی ہاں، مڑ وی شکر اللہ دا کردی ہاں، تے الٹا توں میرے نال آ کے کھپن لگ جاندا ہے۔ اوتھے میں وی کوئی بیلی بنا لواں تے تینوں بڑی اگ لگی۔ ایہو گل، ایہو گل، بھونک کے ایہہ بیلی بنا لے۔ میں لعنت کریندی ہاں بیلی۔ لعنت کریندی ہے۔ کیوں کھپدے پئے ہو؟ کوئی نہیں۔ بھرا، کی حال ہے؟ خیر اللہ دی، شکر اوہدی ذات دا۔ ایندا گویا کسے نال نہیں رلدا۔ توں وی نیت دا تھڑیا مڑیا ہویا، اساں دے چولہے تے بنھیا ہویا۔ کوئی نہیں، ایویں سمجھیا کر، ایندے منہ نال کتا بدھا ہویا ہے تے اے لگا رہندا۔ او تاں میرا بھرا ایندے منہ نال بدھا ہویا، او تیرے دسن دی لوڑ کائی۔ اے دس بھئی، ایدے تیرے ول اج آسیہ آئی ہے، اج دیہاڑے؟ ہاں، تھوڑی دیر پہلے میرے کول اٹھی کے گئی ہے۔ کیوں؟ پر مینوں تاں پتہ لگا بھئی او ایدے کائی نہیں آئی تے کدے ہور دے گئی ہوئی۔ میرا بھرا، توں مینوں اے دس، یا او میرے ول آندی ہے تے یا او گھر آندی تے یا ماسی سبو ول، میں تے او رل کے وگ جاندیاں۔ تے کوئی نہیں، آئی ہے میرے ول، تھوڑی دیر پہلے اٹھی کے گئی، میرا سر ویہندی رہی ہے۔ مطلب اے ہویا کہ چاچے میرے شریکت بازی توں میرا گھر اجاڑن دی کوشش کیتی۔ کی ہویا کی ہے میرا بھرا؟ او میرا چاچا آیا ہے تے اس آکھیا بھئی او نا داؤد کول کھلوتی ہوئی آ، اوتھے گپ شپ لا رہی ہے۔ جیڑا والاں والا چھوہر ہے؟ ہاں، او مڑ اس پتہ نہیں کیوں ہی آکھیا مڑ۔ نہیں، نہیں، توں پریشان نہ ہو، میرے والی آئی آ۔ والی ویکھے نا، آ حلال دے والا کم ہے نا تیرا۔ بھئی او آ مجو ہے، کمیندا وی کوئی نہیں۔ ہاں۔ کوئی کسے قسم دا تینوں لیا کے دیندا وی نہیں۔ پر توں ایویں سمجھ بھئی گزارا کردی پئی ہے تے اپنا گھر دا آ نبھیندی پئی ہے۔ الحمدللہ۔ میں تاں سوانی نوں کسے شے دی مڈھوں کمی نہیں ہے۔ نبھ تے جاوے، پر تسی جیڑے اتوں ابدل وگاڑ آمدے ہو نا، شیطانی کر کے نکل جاونا۔ تیری رن دا سانوں کی پتہ مجو آ، تینوں اپنی رن دا ہی نہیں پتہ۔ گھر ودا وی آئے۔ ودا وی آئے۔ ٹھیک ہے، میں جانا، جو انج ہے، ایتھے ہسپتال نیڑے ہی کوئی نہیں۔ میں سنیا ہویا بھئی اینوں بچپن ہلکے کتے وڈھیا تے او لکا رہی سو تھوڑی جہی۔ ڈٹھے منہ والا نہ ہوندا۔ ٹھیک ہے میرا بھرا۔ اور بندہ تو ایڈے آ ویلا، انہاں دیاں گلاں، اے تاں ویلے ہوئے۔ ملنگی، کسے نال نہ رل کے وی کھا لیا کر۔ کتیاں دے لتاں بنھن والے ویلا۔ اونوں جو توں اتنیاں سنا لئیاں۔ ہاں۔ اے آ یار شے جیڑی آئی ہے، اے بھلا کدوں آئی ہے؟ کدوں آئی؟ اے انہاں دے گھروں دودھ آیا ہے، تے آئے اوندی سوانی مینوں پیسے دتے نے۔ اللہ۔ ہاں، اس مینوں اتھوں دکان توں لے کے او ایڈی ساڈی خیر خواہ اوندی رن کھلووے، ایڈی کدے ساندے والی سخاوتاں۔ توں پکا گا ناندی واسطے، او تے شو تے پتہ نہیں کس ویلے دے بھکے تسے پئے ہوندے نے۔ اے توں میرے کول اٹھی جا، جے چاہ بنوانی ہے۔ ہاں۔ چاہ بنوانی ہے تو اٹھی جا میرے کول۔ بڑا اک مینوں سیک پیا لگدا ای، دوآ مینوں دھوں پیا چڑھدا ای۔ اٹھی جا، اٹھی جا۔ اے تیرے ایویں کلے نوں سیک لگنا تے میں تھاں ہی وانے۔ میرے کول نہ بہو، تیری مہربانی۔ کیوں؟ میرے کول اے تین بدبو آندی ہے، کدے کھڑنی شنا کو۔ میں نہ ہویا تے کیا کہ ادھر باہر وگا دینی ہے۔ کیوں؟ ہن نہ مینوں آکھیں پیا۔ قربان کراں، او پتہ نہیں کتھوں آندے پئے نو۔ تر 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 پاڑو، اینی ہے سر کھلے جا سر۔ تینوں پتہ ہے میری اس گل دا، میں بڑی ضد لاؤں، میں ایہی کر کے وگانی ہے۔ اے تینوں دسے نا، میں بھئی تو ہر گل نال کتا تیرا چمڑی ہوئی ہے، میں تیرے شعور ہی کوئی نہیں بجان۔ ہلکا ہو گیا ہے۔ چلو میں گرم نہ لے، میری جتیاں چمڑ کھلونی ہے۔ رفا پیا۔ رفا پیا لگائی نا، رفا پیا لگائی۔ تیرے نال تاں بحث کرنا ہی فضول۔ ایتھے بہہ نا، بہہ نا ایتھے۔ آئے بہہ نہیں آپے سا۔ تور، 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 تور پمدی آ، تور پمدی۔ میں تاں حیران پریشان آں، رن کھاندی ہے تے جگائیندی ہے الٹا۔ ہن او ایویں چولہے تے میں تیتھے پچھساں۔ میرے تے آندے پیکے نو جیڑے ٹرے رہندے ڈیلی ہورا، اک پتر دے گھر بھکھ نچدی پئی ہے، اتوں منہ چا کے ہورا آ جاندے۔ او بس کر، وڈی پیکے آلی آ، میں جاننا تیرے بھراواں نوں جیڑے چولہے تے لوس لوس کریندے نے۔ میرے نال نہ ڈھیر بحث نہ کیتی کر۔ تر، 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 تگاری لگ گئی تے میرا سر دا گانگ لے جاسی۔ اور باؤں دا، اس وقت ہی ہم نے باغ تڑک گا تو لایا ہویا۔ آج ہم نے تین میں ڈاڈھی لکا لینا چاہ۔ جس ویلے امنا اسے ٹائم میں ہلکی ہلکی ہوئی بیٹھی، ہلکی ہلبو ہلبو کریندی بیٹھی ہے۔ آدیاں بھین نوں کہہ تے ہیگا، ہن پتہ نہیں ویکھو احمد شیر کی کہندا ہے، کی نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، شکر ہے نادیہ بھین توں آ گئی۔ ہلا اے دسو بھئی کی خیر آ؟ بھئی مینوں اے آکھیا یا بھئی احمد شیر نوں آکھ دیویں بھئی جیڑا ہے میرے کول آسیہ آئی آ تے میرے کول بیٹھی رہی ہے تے میرے ولوں ہی گئی ہے۔ ہاں نادیہ بھین، مسئلہ انج دا بنیا سی کہ میں نا داؤد دے کول کھڑی سی باہر۔ داؤد کول کھلوتی ہے، پر کیوں؟ میں اوندے نال بچپن توں پیار کردی ہاں، ہن توں نہیں۔ پیار کردی ہے؟ ہاں، تے میرے ماں پیو نے زبردستی میری شادی احمد شیر نال کروائی سی تے میں نہیں خوش، تے میں اوندے توں بغیر نہیں رہ سکدی۔ توں مینوں اے دس، میں تے چلو، مینوں اس گل دا پتہ کوئی نہ بھئی تیرا کی چکر ہے، کی تعلق ہے، کی واسطہ ہے اوندے نال۔ میں چلو، او میرا بھرا ہے، میری تاں ہر خوشی دے وچ او شامل ہوندا ہے۔ تینوں پتہ ہے نا اس چیز دا؟ ہاں۔ میرے منہ ولوں احمد شیر ویندا رہندا ہے۔ میں اونوں بھرا سدی ہاں تے میں تیری وجہ توں اوندے نال جھوٹ بولیا بھئی میرے کول اٹھی کے گئی ہے یا میرے ول آئی آ۔ اے جیڑا ہوندا ہے نا، اے پیار شیار تے ارلا پرلا تے اے چیزاں صحیح نہیں ہوندیاں میری بہن۔ ہن توں مینوں ایہہ دس، تینوں کوئی اس گھر وچ کسے چیز دی کمی ہے؟ نہیں۔ تیرا گھر والا تیرے منہ ولوں نہیں ویہندا رہندا؟ ہاں۔ ستے رزق اللہ پاک دے دتے ہوئے تہاڈے گھر ہن، اک چڑیاں دا دودھ نہیں لبھدا، باقی ہر چیز موجود ہے تہاڈے گھر۔ لوگ ریساں کردے نیں تیرے گھر والے دیاں، تے توں باہر منہ مریندی ودی ہے۔ اللہ پاک تینوں اتنا گھر والا نیک تے اچھا دتا ہے، سوہنا سنکھا وی ہے، تیرے نال پیار وی کردا ہے۔ حالے تیرے منہ وچ گل ہوندی تے پوری او پہلے کیتی کھلوتا ہوندا ہے۔ اس دے باوجود توں اپنے گھر والے نوں دھوکا دیندی پئی ہے۔ تے میرا حشر ویکھ بھئی میرے گھر والے کول 1 روپیہ نہیں ہے۔ میں کدی کسے بوہے تے جاندی ہاں، کدی کسے بوہے تے جاندی ہاں کہ چلو میرا گھر والا کم نہیں کردا پیا یا گھر کا شے نہیں لے کے آندا پیا تے میں ایندے نال گزارا کرنا ہے، میں مڑ وی ہر شے باہروں کٹھی کر کے تے گھر دا نظام چلائی بیٹھی ہاں۔ تے تینوں تیرا گھر والا باہر نکلن وی نہیں دیندا تے اوندے باوجود اوندے توں بھروسہ وی تروڑی ودی ہے تے اوندے توں او ساریاں کیتیاں تے پانی پھیری ودی ہے تے اگاں توں چکر بازی چلائی ودی ہے۔ نادیہ بھین، بس کر، توں جنیاں گلاں کرتی ہیں نا، تیریاں گلاں سن کے میں بہت شرمندہ واں۔ مینوں پتہ ہے، کجھ جیہڑیاں عورتاں ہوندیاں نا، او اللہ تعالیٰ دیاں ناشکریاں ہوندیاں۔ کی پئی آہنی آں؟ میں نادیہ ول گئی ہاں تے میری بہن توں کیوں مکر گئی ہے؟ ہیں؟ بھائی احمد شیر، میری گل سن لا، مینوں تاں کریں معاف، مینوں تاں اس گناہ دا یا پتہ کوئی نہ۔ مینوں تاں اس کیتا ہی فون تے اس مینوں ایہہ گل کیتی ہے کہ احمد شیر تیرے کولوں آ کے پچھے نا تے اونوں توں آکھیں میرے کولوں اٹھی کے گئی۔ میں تاں اگلی گل ہن سنی ہے بھئی اللہ معاف کرے، اے کسے او داؤد کول کھلوتی آ تے اوندے نال اے بچپن توں پیار کریندی۔ اے ویکھ میرا بھرا، مینوں معاف کریں، اس جہان وی تے اس جہان وی۔ تیری ایندے چ کوئی غلطی نہیں ہے۔ توں جو گل کیتی ہے، ایندے آکھے لگ کے کیتی ہے، سلام دعا ہا، تینوں وچلی گل دا کوئی نہ پتہ۔ توں اس وجہ توں کر گئی ہے، لیکن جو توں آ کے ہن ایتھے کیتا ہے نا، اے کردار کوئی اپنا وی کوئی نہیں ادا کردا۔ تے رہ گئی آسیہ تیری گل، توں اگر داؤد نال پیار کردی ہیں تے توں مینوں دس سکدی ہیں شادی توں پہلے کہ احمد شیر، میں اس شادی چ خوش نہیں ہاں۔ تے مینوں کیہڑی ضرورت آ اس بندے نال شادی کرنی جو پہلے ہی تقسیم شدہ ہے، جو پہلے ہی کسے دے ہور دے حق وچ ہے؟ مینوں کیہڑی ضرورت آ اپنے آپ نوں کوسن دی تے ذلیل کرن دی؟ کیہڑی شے دی کمی؟ کر دو، میں اس توں بعد نہیں اس طرح دا کوئی کم کراں گی۔ میں جنی وی غلطی کر لئی، مینوں غلطی دی معافی دیو۔ مینوں پتہ میں گناہ کیتا ہے۔ میری بہن، ڈلیاں بیراں دا حالے وی کجھ نہیں گیا۔ گھر والا جویں دا تیرے نال ہے نا، اج کل دے دور وچ گھر والے ایندے نہیں اللہ پاک دیندا۔ اے تاں توں ہیرا لئی ودی ہے، اس ہیرے دی قدر کر۔ نادیہ بھین، توں بالکل صحیح کہہ رہی، مینوں واقعی قدر نہیں سی، لیکن ہن میں تہانوں نہیں شکایت دا موقع داں گی۔ اک دفعہ مینوں معاف کر دو۔ میری گل سن، میری گل سن۔ توں اپنے پچھلے نبھے تے کیتے تے نا تینوں پچھتاوا ہے نا، تے میں تینوں اک واری مڑ آہندا پیاں، اگر تینوں داؤد ہی پسند ہے تے توں اس نال بہوں پیار کردی ہے، تے میں اج وی تیرے توں الگ ہو جاساں گیا، میں تیرے راہ توں ہٹ جانا۔ لیکن میری عزت میرے نکاح چ ہو کے اگر آئندہ واسطے میں اے حرکت ویکھی یا اے ملاقاتاں یا اے چیزاں ویکھیاں، تے میرے توں برا کوئی نہ ہوسی، میں کدی تینوں معاف نہیں کر سکدا۔ میں دوبارہ تہانوں شکایت دا موقع نہیں داں گی۔ آسیہ میری بہن، دعا کیتی کر کہ اللہ پاک ہر اک نوں ایندے ورگا گھر والا دیوے، نیک تے اچھا تے دوسریاں دا احساس کرن والا، احساس مند۔ سمجھ آئی نا؟ ہاں۔ تے شکر کر، توں غلط دوست نہیں بنائی ہوئی، اے نادیہ بنائی ہوئی ہے، جس تینوں اتنی تبلیغ کر کے تے سدھے راہ تے لے آندا۔ اوندی دوست بعد وچ تے تیری بہن پہلے آ میں۔ میری بہن ہے، الحمدللہ، حق تے سچ دی بہن ہے۔ تے کدی وی نا، جدوں نکاح کر لیندی ہے نا عورت، اونوں دوئے راہ تے نہیں چلنا چاہیدا۔ اس جہان دی او لعنتی بندہ ہوندا ہے، جدوں کسے دا حق مار کے تے نا دوئے نوں او حق دیندا پیا ہوندا ہے۔ کدی وی اس راہ تے نہیں چلنا چاہیدا۔